نبی علیہ الصلوۃ والسلام عزت منه په مقابل د درې قسمینه خوري، والله لا یؤمن والله لا یؤمن والله لا یؤمن، اللہ کی قسم وہ مومن نہیں ہو سکتا، اللہ کی قسم وہ مومن نہیں ہو سکتا، اللہ کی قسم وہ مومن نہیں ہو سکتا۔ قالوا یا رسول اللہ، اے دے اللہ رسولہ، من ہم، سیک ندا مومن، سیک ایمان النشی کے دائی، سیک مومن نشی کے دائی، دری قسمین اخوڑ۔ نبی علیہ السلام سودا فرمی عزت منے، من لا یأمنو جارہ بوائقا، آغا سڑائی مومن نشی کے دائی، آغا سڑی سے ایمان نشی کے دائی، دیکھ سڑی ایمان کامل نشی کے دائی، چے چھانا خپل گونڈی دب تکلیف شوی۔ یو بل حدیث و برک شی عزت منے، نبی علیہ السلام سے فرمی دے گونڈی حق و برش، نبی علیہ السلام فرمی لیس المؤمن بالذی یشبع وجارہ جائع الى جنبہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، مومن نشی کے دے آغا سڑائی، ایمان نشتا پر شیخ سڑی سے، دیغ ایمان کامل نشی کے دائی، چھ دائی پخپلا پڑاکا گیڑا مڑیو خوری، پڑاک نسمندے مڑیو خوری، وجارہ جائع الى جنبہ، وہ دے دا گونڈی دے دا پڑوسی آدے دا پا گونڈ شے، دے دا پا سنگ شے لوگش پاتے رہی۔ مشتو سے نن دے گونڈی سے مرا خیال سوتلا دا، نن مشتو سے گونڈی تا سے مرا حق ور کڑا دا، نن وے دے گونڈ اے مشتو سے خپلے معاشرے سے مرا شگڑے اور سرا کڑی دی، بلکہ مشتو سے دے گونڈی دے ایغ پشوالی بندے مشتو سے زڑبا دے جی، ہر گونڈی ہر وریر نن پا معاشرے سے دے خپل وریر سرن لگی، چاہ دے پلور سرن لگی، چاہ دے خپل گونڈی سرن لگی، عزت منے رو پاس شی دخشینا۔ نبی علیہ السلام تے یہ کسر ہو گئی، یا رسول اللہ متسرنگ پتہ لگے جی زش سڑائی کز بد سڑائی، جملہ ورگی عزت منے، یہ نبی علیہ السلام حدیث وروا، نبی علیہ السلام سوتا فرمی چھ ورسا اے تو دے شوولی و تو دے بدولی، ورسا لوٹ شا و دے خپل آس پاس گونڈی نا پشتنا ہوکا، کہ چیرے تو دے ایک گونڈی ہوئل چی تش سڑائی ہے، بے تش سڑائی ہے، تا نیک سڑائی ہے، اور کچھرے گونڈی در تا ہوئل چی تا بد سڑائی ہے، بے تا اللہ سنگا بد سڑائی ہے۔ دا حدیث تا سوچو کی، دا حدیث تا سوچو کی جنر میشتو سے در جبینا سمرا خلق، سمرا گونڈیون دے موت جبینا دا خشول دی، وہ سمرا تا موت جبینا تکلیف تا، در جبے استعمال صحیح کی، جبرے گا استعمال ہے، دے گونڈیون دے حقوق کی خیال سوتی۔ نبی علیہ السلام بل حدیث مبارک سے فرمی، المسلم من سلم المسلمون من لسانه و یده، کامل مسلمون خو آغا دا چی دے دو جبینا و دے دلوسنا دے ضررنا نیر مسلمون محفوظ بھی، نرمشتو سے آس پاس سوچی نہ ہوگی چی دے موت و جبا دینا سمرا خلق خشول دی و سمرا مشتو سے نا ناراضہ دی دے گونڈیوں میں سمرا حقوق کی خیال سوتا لگا۔ جد میں اس رمضان الرون دا معاشی حالت پریشان کن دی، اعزا و اقربا سے گونڈیوں سے غریبون فقیرون خلق کر سنگاستے جی، نو دے دے مشتو سے خصوصی خیال سوتی۔ دا حدیث کو مشتو سے بھی یہی کہ نبی علیہ السلام تا جبریل علیہ السلام رو گئی، وہ نبی علیہ السلام فرمیل چی موتا دیمرا خوف چیز کے دائشی چی گونڈی دیمرا زیود حق شی چی آغا دقبل گونڈی سرا پا میروس شریک شی۔ دا حدیث کو مشتو سے رئی عمل میں عزت میں نے سمرا پکڑا دا، اللہ دا مشتو ستا عمل کولی تو فکر نصیب و فرمی، او اللہ دا دے گون گیرت پاسداری مشتو ستر نصیب و فرمی، دے گونڈیوں نے دے حقوق خیال مشتو ستا اللہ نصیب و فرمی، اللہ دا یہ مشتو زندگی دا یو پرسکون و دے امن الجوڑا کی، واخر دعوانا